اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم ترحمت على إبراهيم تزكيت على إبراهيم صل على محمد أجدرنا محمد أكبرنا محمد أسهلنا محمد أشرفنا محمد صل على محمد وعلى آل محمد جمال جمال محمد کمل کمال محمد نور احوال محمد ازمال اعمال محمد ارتحال انتقال محمد صلی علی محمد وعلی آل محمد عذر محمد نظر محمد عذر محمد قبر محمد صلی علی جزر محمد نظر محمد عبد محمد عزم نظم جزم عزم محمد اسم محمد صلی علی محمد صلی علی محمد جزم محمد نظم محمد وسم محمد رسم محمد سنت محمد ملت محمد جسمت محمد حذاقت فطانت دیانت امانت ولایت محمد صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. عزیزان محترم، بزرگوں اور عزیز بھائیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. گزرنے والیاں اے چند گھڑیاں اللہ رب العزت منظور فرمائے. ماہ رمضان دے روزے دے دن دا اے انجام ہے، آخر وقت ہے. اللہ آخرت دے دن دیاں گھڑیاں او بھی آسان فرمائے. انسان اس دنیا دے اندر جڑا بھی تباہ تھیا ان دی تباہی دے اسباب بھی اللہ قرآن مقدس وچ بیان کیتے. جڑا کوئی برباد انسان آباد تھی گیا ہے، اس دی آبادی دے قانون اور ضابطے بھی اللہ پاک نے بیان کیتے. ساری کائنات دی آبادی دا دار و مدار اللہ جل جلالہ نے رکھا ہے وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے. اپنے پیغمبر دی طرز تے ادا کو اللہ نے انج پسند کیتا ہے کہ اللہ دے رسول کو ٹردیاں دیکھ کے، بہدیاں دیکھ کے، کھاندیاں دیکھ کے، پیندیاں دیکھ کے کوئی شخص وہ ریس چک کرے اگر محمد مصطفیٰ دے بہن دی، اوے طرح ٹرن دی، اوے طرح گل کرن دی،
چھڑا رشک تے ریس چکریندا ہے. اتنا تقدس بنایا ہے اللہ نے اپنے پاک رسول دی اس سیرت تے کردار وچ کہ پیغمبر دی رشک تے ریس کرن والے کو بھی اللہ پاک فرماندا ہے مینوں شرم آندی ہے کہ اس نے جہنم دی پھاڑ چ کیویں دیا. پیغمبر پاک دی بات تے عمل کرن والا یا رسول کریم دی طرز زندگی نو اپناون والا یہ رہ گیا اپنی جہاں تے. صرف جڑا رشک تے ریس کریندا ہے اللہ دے پاک رسول دے بہن دی کھاون پیون دی چلن پھرن دی اٹھن دی صرف اس بنا تے کہ چونکہ اللہ دے رسول پاک انج ٹور ٹریا ہے میں انجے ٹردا. اللہ دے رسول نے تقاضا حاجت واسطے جڑے بیٹھے ہیں تے اس حیت نال بیٹھے میں انجے بہا چھڑی ریس کرن نال بھی اس بندے دے دو جہان دا انجام دو جہان دی فرحت تے فراوانی تے خوشی اللہ پاک اس نو ضرور عطا کردا ہے. قیامت دے دن بھی بازے بندیاں رومنا ہے اس شکل نال رونا ہے کہ اپنے ہاتھ دتے آپ چک مار کے بوٹیاں اپنیاں کٹ کے منہ چوں رتو رت خون و خون تھی کے اپنے آپ نو کٹ کٹ کے کھاونا ہے. یوم یعز الظالم علی یدیہ اٹھا وج کے سٹا نکل سی کہ اپنے آپ نو کیوں کٹ کے کھا رہا ہے کیا وجہ اپنی زبانی اقرار کرے سی یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. پٹے سی اپنے منہ تے سینہ کٹے سی پٹ پٹ کے اڈو یعز الظالم علی یدیہ اپنے ہتھاں تے چک مار کے بوٹیاں کٹ کٹ کے نال نال پٹن دئی ویندا تے آکھدا ہے اتخذت مع الرسول سبیلا. ہوں پتہ لگا ہے کہ اتنے کائنات دی ساری نجات دا مرکز محمد رسول اللہ نا پیغمبر پاک دا میں کھندا رہا آپ دے نا کو میں پجیندا رہا چمدا چٹیندا رہا مگر کاش کہ میں کو اصل حقیقت دا پتہ کوئی نہیں لگا. اتخذت مع الرسول سبیلا. اج پتہ پیا لگدا ہے بندے دی نجات تاں دیے جو محمد والے راہ تے ٹر پوے. جیڑا رستہ اللہ دے پیغمبر نے اختیار کیتا ہے بولن دا چلن دا کھاون دا پیون دا اٹھن دا روون دا ہسن دا کیونکہ اللہ دے پاک پیغمبر دے وجود دا ایک ایک سانس جڑا ہے وہ اللہ دی عبادت بن کے نکلدا رہا ہے. تا اللہ نے فرمایا اے میرے پیغمبر آپ تو اعلان چا کر اپنی تعریف آپ چا کر. اللہ اپنی میں تعریف آپ کرا تو لوگ مت مہنا چا دین کہ محمد دوسرے کو اٹکیندا ہے جو اپنی تعریف آپ نہ کیتی کرو ہن میں اپنی آپ تعریف کیویں کراں. اللہ فرماندا ہے تو کر اپنی تعریف اس واسطے
واسطے تعریف حرام تاں ہویا جو تو اپنی تعریف آپ کرنا چاہتا ہویا. میرا اپنا شوق ہے جو تعریف تو کرتے سونا میں اللہ پاک تیری زبان قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ ان صلاتی چوٹی تو گھن کے پیر دی چیچی تے چھنگلی توڑی سارا کچھ میں کہندا بولو کہندا کہے پیر دا حصہ میرے وجود وچ نہیں کہے نبی دا حصہ نہیں کہیں وڈکے دا حصہ نہیں کہیں نوری دا حصہ نہیں ان صلاتی ونسکی میں عبادت کراں تا ساری اللہ واسطے تعریفاں کراں تا میں سارے اللہ واسطے ٹراں تا بھی اللہ واسطے حرکت کراں تا بھی اللہ واسطے ساں گھننا تا بھی اللہ واسطے رواں تا بھی اللہ واسطے کھاواں تا بھی اللہ واسطے میں محمد پاک زندگی یا موت دا کوئی لمحہ تے لازا ایسا نہیں جد وچ کہے بے دا حصہ ہوئے للہ. اللہ فرماتا ہے اے تیری تعریف ہے جڑی میں آپ سننا چاہنا. جدا ہت سانس بھی میرے پاک پیغمبر دا عبادت کنو خالی کا نہیں. کول جڑا بندہ ریس کریندا ہے محمد رسول اللہ دی جو انہیں بہے انہیں چلے انہیں کھاوے انہیں پیوے جڑا بندہ اپنے دل دماغ دے اندر ایک تقدس تے تصور کریندا ہے کہ میرے دل وچ وجود دے اندر حرکت ہوے جو محمد رسول اللہ دی وجود مقدس وچ آئیے. اللہ فرماندا ہے میرے پیغمبر دی ریس کرن نال وی او تے دوہے جہان کامیاب. اللہ دے پیغمبر نے اس واسطے اپنی امت کو بخشاون واسطے کئی آسان آسان قسم دے قانون بھی بیان کر چھوڑن جو امت دکھی نہ رہے. بندہ ہر حال دن قیامت دے پٹے سی تے روسی. بڑے بڑے مولوی تے پیر بڑے بڑے ملک تے خان تے مہر شکل بھی یہ ہونی ہے کہ بل ہم ازل ساری شکل تے کرنگا انسان آلہ تے منہ کتے تے سور آلہ. کیوں میں ساری انسانیت دا منہ بن کے آیا میرا محمد. یہ میرے محمد دا منہ نہیں تکیا اج بھی بوٹھی میں انسان علی نہیں ران دے جی نو جی ہوندی ہے منہ نو منہ ہوندا ہے. دنیا کے اندر جڑا میرے محمد دا منہ تکے سی میرے محمد دی ریس کیتس محمد وچ رش کیتس محمد دی لطافت وچ ریس محمد دی امامت وچ ریس محمد دی نسبت وچ ریس محمد دی ولایت وچ ریس محمد دی سنت وچ ریس محمد دی ملت وچ ریس. جے میرے محمد والی ادا کیتی ہے اج دا منہ میں سڑانا ہے تے جے میرے محمد دا منہ نہیں تکیا اج دا بندے والا منہ نران دسا ہے کہندا کتے والا منہ ہے کہندا سور والا کہندا چیتے والا کہندا باندر والا. کلو کرنگا تو مولی صاحب تو دیکھو تو کتا ہے. کلے کرنگا دیکھتے دا خان صاحب مار صاحب ملک صاحب مولی صاحب پیر صاحب. مگر اللہ فرماندا ہے جی اج تیرا منہ بھی میں انہیں رہا دیواں تے میرے محمد کی شکایت ہے میں سارا جہان تباہ کر سکتا محمد کی شکایت برداشت نہیں کر سکتا. صلی اللہ علیہ آخیا کرو تو دل نہ آئے صلی اللہ علیہ. ایک باری جڑا آدمی آخے نا صلی اللہ علیہ وسلم محبت نال 80 سال دی عبادت دا ثواب ملدا. اپنے منہ پہ آدھا دن قیامت دے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. اللہ دے پاک پیغمبر دی ریس
جے توڑی بندہ نہ کرے اپنی زندگی دے اندر او توڑی بندیاں والی شکل کھل کے دن قیامت دے نہیں آ سکتا کیونکہ اللہ کریم نے کائنات دا مرکز بنایا ہے تا محمد انبیاء دی نبوت دا مرکز تا محمد عبادت دا مرکز تا محمد ولایت دا مرکز تا محمد انابت دا مرکز تا محمد انابت دا مرکز تا محمد شہادت دا مرکز تا محمد سیاست دا مرکز تا محمد شریعت دا مرکز تا محمد عصوبت دا مرکز تا محمد ملت دا مرکز تا محمد سنت دا مرکز تا محمد امت دا مرکز تا محمد جنت دا مرکز تا محمد حشمت دا مرکز تا محمد عظمت دا مرکز تا محمد ولایت دا مرکز تا محمد جہاد دا مرکز تا محمد عظیمت دا مرکز تا محمد عطوفت دا مرکز تا محمد امانت دا مرکز تا محمد عصیت دا مرکز تا محمد مصائب دا مرکز تا محمد امتحان دا مرکز تا محمد شرافت دا مرکز تا محمد حبیبت دا مرکز تا محمد حبت دا مرکز تا محمد مودت محبت ولایت دلایت دا مرکز تا محمد جدت مدت علقت مشقت محنت مزت مرکز تا محمد نصوبت دا مرکز تا محمد حسن دا مرکز تا محمد ولایت دا مرکز تا محمد عصوبت دا مرکز تا محمد صباحت بلاحت ولایت دیانت امانت شرافت ولایت کراوت تراوت حسابت سیاست ریاست دا مرکز محمد عظمت دا مرکز محمد حدت دا مرکز محمد محنت دا مرکز محمد صباحت دا مرکز محمد شوکت دا مرکز محمد ایک ایک گر کائنات دے اندر جو اللہ کریم نے بنائے ایک ایک نقطہ کائنات دا مرکز چونکہ محمد اس وقت جے توڑی محمد دی ریس نہ کرے ہو توڑی انسان دا بچہ نہیں بن کے آ سکتا. نعرہ تکبیر. لوگ سمجھتے ہیں معمولی کیسے اپنی مرضی نال دین بنائی رکھیا اپنی مرضی نال جی اپنے ملا آخیا جی اپنے پیر آخیا جی اپنے ملنگ آخیا جی کہ مچھو ننگے آخیا جی کہ حلالی آخیا. اللہ فرماندا جو انہیں ہر کہے دے ماں تے چلے ہاں تو میں محمد نو کیڑی مرض دا علاج بنا کے بھیجیا ہے. محمد دے ہوندیاں موسیٰ آوے تائی مقتدی عیسیٰ آوے تائی مقتدی بنے ابراہیم آوے تائی مقتدی محمد پاک دے دور نبوت وچ پیغمبر نہیں دم مار سکدا اور کوئی ملا تے پیر کی دم مار سکدا. اللہ دے رسول نے فرمایا لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی. لوگوں اج اگر میرا موسیٰ پھرا جیندا ہوندا گل سمجھیں دے پہ لوکانا موسیٰ حیّن مرن تو پیچھے جیندہ تو ہویا جو کوئی نہ یہ میرا آج موسیٰ علیہ السلام پیغمبر زندہ ہوندہ دنیا کی تھائی بھی ما وسعہ الا اتباعی. لوگوں انہوں وکھرے نہ دیکھو میں محمد دے نقش قدم تے ودا ٹردا ہو گیا پر زندہ جو کوئی نہ ہویا. تانوں پتہ لگ گیا کہ میں محمد دا مقام تے منزل کتنا دور نکل گیا اونچا. اللہ آپ ادا یا لیتن اتخذت مع الرسول سبیلا. اللہ دے پاک پیغمبر ایک باری لفظ چا فرمایا حضرت عثمان نو. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ عرض کریں گا میں جدہ ریس کر کے بھی کامیاب ہاں تو محمد دے نال پریت جوڑن نال کہ میں کامیاب نہ ہو ایک گل کیتی اللہ دے پاک پیغمبر کہ حضرت عثمان بھانجا لگدا ہے محمد رسول اللہ دا. اللہ دے پاک پیغمبر فرمایا او جڑا چٹی چادر چ لپیٹیا ویندا ہے بندہ اسے نو اڑا سڈ کے لایا ہو بھج وگیا ہے. صحابی ون کے اٹھاؤ پھد کے پیچھا منہ پھیر کے کھڑایس کہ اٹھاؤ اشارہ کی تس یا رسول اللہ ایہو بندہ کہ ہاں اسے نو گدیا. یہ واپس آئیں تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی کریم فرماندن او عثمان حکمت کو گل کرے نہ اپنی جان تو دے دے پر میری گل نہ پہ چھوڑے. جنہاں دے دل وچ قدر ہا جو محمد دی ریس کرن نال کیا مقام ہوندا ہے. اس شد نو کیا پتا جڑا نت رگڑا کے روڑی تے سٹی بیٹھا ہے.
جڑا محمد دا چہرہ بگاڑی بیٹھا یہ کہ اپنے آپ انسان دا پتر کھوا سکتا ہے؟ نواز سے نہیں پتھیں دے چلو ٹھیک ہے یار روزہ افطار کے بعد تو نکل گیا وہاں سے توجہ کر پاؤ اللہ اللہ میں لٹ پھردا ہم اپنے عزیز نال عبد الغفار نو ویکھن معلوم ہوتا مفتی آیا خلا فلسطین دا داڑھی جو رکھا ہے دعا حالی چٹ واندا ہے اللہ کرے سی او کا ساتھ پلے آوے سی فرماؤ یا رسول اللہ اللہ دے نبی فرما دے میں امید رکھدا اصل يقمصك قميص الخلافة فإن أراد المنافقون خلاه فلا تخلع لهم عثمان بھانجا ذوالنورین میرے بابے ابراہیم دے شکل آ لیا اللہ اللہ نبی علیہ السلام معراج تو آئن تا فرمان دیا میں جی ہولیا اپنے بابے ابراہیم دا ڈٹھا ہے میں اللہ دی قسم میرے عثمان دا چہرہ تے ابراہیم علیہ السلام دا ملتا ہے عثمان جی اکھے میں امید لگ دیئے جو میری گدی تے کو بہن دا موقع نصیب تھی ہے خلیفہ بننا ہے تے میرا جے خلیفہ بنے ہو میری خلافت دا چولا اللہ پاک تے کو پواونا ہے فَإِنْ أَرَادَ الْمُنَافِقُونَ خَلَاهُ فَلَا تَخْلَعْ لَهُمْ کئی منافق مت کٹھے تھی ونجن تے آکے او چولا لہاویں لگن تیرے کولوں تے آکھن تے کو جو پیچھا ہٹ ون گدی نبی پاک دی کولوں خلافت چھوڑ دے میں تے کو آتا پیا عثمان اللہ پاک دی ذات دی قسم اپنی جان دیونی پوی تجے دینی پر میں محمد دی خلافت اللہ چولا لہا کے کدائی نہ پیا سٹے فَإِنْ خَلَاتَ لَهُمْ فَلَنْ تَشُمَّ رَائَتَ الْجَنَّةِ اللہ دی قسم ہے جے کر تو نہ دے آکھر نال مطالبے کرن نال نہ دے کنا دے بھوکر نال خلافت دا چولا لہا دی تو ہی تکدائی بہشت دی ہوا بھی نہ جلے سے یہ گل کی تیز نقش ٹھیک ہے عثمان دے دل تے اور ساری کائنات پٹھی تھی ونجے محمد دا بول بولے ہویا کدی عثمان دے سینے تو ہٹ نہیں سکتا اللہ تعالی دی طرفوں پیشین گوئی آئی کدی محمد رسول اللہ دی جدا خلافت دے دور چایا ہے انہی طرح حال بن گیا سبائیاں دیاں مختلف فوجاں مختلف علاقیاں چوائیاں 4000 دی تعداد تا مدینے چوار گئی 700 صحابی اس وقت موجود آئی مدینے دے اندر انہاں قسموں قسم دے مطالبے کرنے شروع کر دیتے انہاں سبائیاں کہ خلافت جڑی اس کو 10 بردار ہونا چاہیے اے عیب عثمان دے اندر صحابہ کرام وان کے حضرت عثمان نو آکھیا جے حکم ہوے تے انہاں دے ڈکرے کر کے تھائی مدینے دی گلیاں دے اندر لوہا دیوا خون دی ندیاں وہے ونجن ہوندے کون حرام زادے جڑے آ کے محمد دے شہر تے مرکز دے اندر محمد دی گدی تے بانا لے خلاف بکواس کرن حضرت عثمان دے محمد رسول اللہ دے ساتھیو اے او شہر مدینے دا جتھے محمد کریم نے تلیاں لا کے امن دے دریا وہا دیتے میں نہیں چاہتا جو میں عثمان دے پیچھے اسے شہر دے اندر خون وگدا پیا ہوئے جتھے میں محمد میرے محمد کریم نے آ کے امن دے باغ لا دیتے میں مویا چنگا میں گھر بیٹھا چنگا خبردار جڑے شہر نو محمد کریم نے سونا سمجھ کے آ کے پالیا ہے اس شہر دے اندر اگر میں اگر عثمان قتل تھی ونجا تو خیر صلی ہے مگر دوسرے خون دیا ندیاں اتنے میں وگدیاں برداشت نہیں کر سکتا مگر سوال پیدا ہوتا ہے جو نبی پاک دا روزہ ہی اٹھائیے قبر اٹھائیے توجہ ہے حتیٰ کہ صحابہ کرام نو منع کر دیتا حضرت عثمان نے
برداشت نہ کر سکتے ہو یا کوئی کدائی چلیا گیا ہے کوئی کدائی چلیا گیا ہے اور مدینہ مقدسہ خالی ہے مسجد دے اندر نماز پڑھاون والا کوئی نہیں مسجد نبوی دے اندر حضرت عثمان بن وتحسی دے بد پانی ہویا رکھ صبر دی پنڈ تے سر تے چلیا میرا آپ رسول جو دسے اللہ دے پاک باز بندے دا تقدس ہے کہ محمد رسول اللہ دی گل نو سینے تے رکھی کلے معصوم بچیاں بھی تڑپدیاں پیاں گھر والی بھی تڑپدی پئی ہے اللہ دا پاک باز بندہ بھی تڑپدا پیا ہے سارا جہان پیا تڑپدا ہے مدینہ کل کہنے چایا کھلوتا ہے ظلم دیاں پیگا پیاں پمدیاں محمد دے امن والے شہر دے اندر بدامنی پئی ہوندی ہے محمد دی گدی تے بہان والے نو یا وارے سمجھ کے دنیا کوندی پئی ہے مگر کمال ہے حضرت عثمان دے دل وچ انج سکون ہے کیوں تسلی تے سکون ہے گل جڑی میرا محمد کر گیا ہے او نہیں چھٹ سکدی سارا جہان چھٹ ونجے نعرہ تکبیر ہائے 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 بلے بلے 80 دہاڑے پانی بند تو گل ہکا ڈٹھی کھلا ہے جو میں محمد رسول اللہ دا آقا جڑا مننا ہے یہ کدے ضائع نہیں کرنا جان میری ضائع تھی ونجے خاندان ضائع تھی ونجے کنبا ضائع تھی ونجے مگر اللہ کریم نے چونکہ وجود محمد نو مقدس تے بنایا تے مرکز بنایا ہے مرکز دی زبان چ جڑی گل نکلی ہوئی ہے عثمان اپنی جان تا سانگا تا چھوڑ سکدا ہے اپنے دھیاں پتراں معصوم بچیاں تے نفراں دا سانگا تا چھوڑ سکدا ہے محمد دے سانگے نو دھکے بارن کی گنجائش کوئی نہیں صلی اللہ علیہ اچھا حتیٰ کہ حضرت علی نے حسن تے حسین دو پھراواں نو مقرر کیتا ہے دروازے دے اوتے او میرے دو لال دروازے تے تھی ونجو کھڑے خبردار مت کے کوئی حضرت عثمان دے گھر تھوپیا لگے ڈاکو حتیٰ کہ حضرت علی نے مشکیزے تے پانی لگا کے خچر دے بھیجیا جو ونجو اسے دروازے وچوں لگا کے لائے ونجو جتے حسن تے حسین رضی اللہ تعالی عنہ ماکل مگر رستے دے اندر شورشیاں نے ماریا ہے اس نو تیر مار کے تے او مشکیزے پار دتے او پانی نہ ملیا حتیٰ کہ عبداللہ ابن سلام صاحب آیا کہ حال پوچھن آیا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کو نو آ کے پوچھ رہا ہے حضرت جی کیفا وجدتا قلبا کا دل دا کے حال اکھے یار اتنے ہاتھ چلا ہاتھ لایا معلوم ہوتا برف طرح ٹھنڈا ہے سینہ حضرت عثمان دا کہ یار بہت ٹھنڈا ہے غم ہوے تا تپ ویندا ہے جے کر فکر ہوے تے غم ہوے تا وجود وچ گرمائش آ ویندی ہے مگر تیرا سینہ بڑا ٹھنڈا ہے او تو کپڑے بھی ٹھنڈے معلوم ہوندے حضرت عثمان آدھے یار کے کرائیں ہر کہیں دے وارث نہ ہوئے پے ساڈا وارث جو دنیا تے کوئی نہ ہوگا میری وراثت رو آ کے سنبھالیا ہے تا میرے ان ڈٹھے یار نے سبحان اللہ محمد رسول اللہ دنیا تو ٹر گیا ہے جے نال قبر تے روزہ محمد رسول اللہ دا جے مرن تو پیچھے کوئی ویکھ سکدا تا میرا حال ضرور ویکھیا میرا محمد جے مرن تو پیچھے موئے نو کوئی سڈ کے آ سکدا تا میں ضرور سڈ کے آکھا اللہ دے پاک پیغمبر مینوں کلے نو مریندے ویکھ کے یہ چپ کرتے تا نان پے سکدے جے کر ویکھے نا جو اپنے امتی دے وجود ایک کنڈا چپ گیا ہے تے چپ کر کے اللہ دا پیغمبر رو تا سکدا برداشت کدے نہیں کریندا او لوگو او عبداللہ ابن سلام اللہ دے پاک پیغمبر نو جے پتہ لگدا کہ او عثمان جڑا میریاں دو نوراں دے گھر والا تے خاواں دے او اج کسدا پیا ہے اپنے مدینے شہر دے اندر اے ظلم ویکھ کے اللہ دا پیغمبر برداشت نہ کریا مگر سانو آسرا محمد دا نہیں اسا محمد دی اس ریس کرنی ہے جڑی ریس دے اوتے محمد سانو راہ تے لا گیا ہے اس واسطے آپ بھی آتا گیا ہے اللہ انا للہ و انا الیہ راجعون میں اپنی جان بھی دے دینی مگر او رستہ نہیں چھوڑنا جڑا محمد رسول اللہ دا ہے اللہ دے پیغمبر نے یہ سکھایا ہے جڑے ویلے دکھاں دے اندر گھر ونجو میرے اللہ نو چھڈیا ہے آن ڈٹھے تو بغیر تہاڈی کنڈ کہے نہیں سی جاؤں گے اللہ اللہ
اچھا کہ بنیا ٹھنڈ کی دعا آئی، ٹھنڈ کی دعا آ گئی. اللہ اللہ توجہ کر شاباش. اکھے ہور کائی نہیں، پیاس لگی آئی، پیاس تو نٹال تھے معصوم بچے سسک دے روندے روندے سائے گئے. اتفاقی میں پیا ہوں کہ معلوم نہیں آتا جو تو دروازہ کوئی کھل گیا ہے. خواب دی حالت جی کہیں تو جاتی پائی ہے تو انہیں آخیا ترے لگی آئی ڈاٹی عثمان. میں آخیا ویخ لو ایک بوکا لٹکتا تو مینو معلوم ہوا اٹھائی نیند دے اندر وہ بوکا لگایا ہے میرے سینے تے آپ ہے مت تھو چلو بھر بھر کے معلوم ہوتا کوئی سٹے دا کھلا میرے سارے گھر والے تے معصوم بچے جتھے ستے پین اتھے ہوئی پانی دے چلو ویندے کھاندے. صبح سویرے اٹھیا خواب دی گل آئی پانی تو کوئی نہیں آیا پر 80 بیانے دی ترے اللہ کریم نے بجھا دیتی. اے برکتن ساریاں اس گل دیاں جڑی اللہ دا پاک رسول آ کے گئے تے حضرت عثمان اخیر نتیجہ کے نکلدا ہے حضرت عثمان اپنی جان دے لالے تے پائے گئے مگر گل چھوڑن واسطے تیار نہیں. محمد رسول یہ وجہ ہے جے ویلے تیر کھلے وسدیان حضرت حسین تے چھتری تیر کٹھے لگے مگر اس ویلے کیا گیا اللہم شہد اللہ تو گواہ تھی ون کہ کچھ پیا ہوں میرا نانا محمد میرے دل میں کٹیا ہوا جا دیکھا میری اما فاطمہ نو ناراض تھیندا او فاطمہ جویں دل ماں کٹیا ہوا تے داغ پایا گیا حسین دے گردن تے جے کوئی دل چیر کے دیکھ سکدا ہویا میں محمد دے دل تے انہیں داغ پیا کھلوتا ہے. کھلے کھلے چولے سوایا کر مینوں نہ دا دکھ برداشت نہیں ہوندا. ایک او ویلا جدا محمد پاک میرے گلے تے داغ بھی ویکھ کے برداشت نہیں پیا کریندا. اج او ویلا ہے چھتری تیر پہ لگ گئے ایک آخری تیر جڑا زبان وچ لگا ہے مخون دا چھلکا نکلیا ہے انہیں ہاتھ تے گھن کے اٹھا دے اللہم شہد اللہ ویکھ لائے بے قضا کا رب رزید مینوں پتہ لگ گیا ہے تیری مرضی تو بغیر ایک پتا سکا درخت دا بھی تلے نہیں جا سکدا تے محمد دے سینے تے پلن والے تے کیویں چمکا لگ سکدیاں کیویں تیر لگ سکدے. اس واسطے سونا پتہ لگ گیا تیری قضا ہے یہ تیری قضا ہے تے میری رضا ہے یہ تیرا فیصلہ ہے تو میرا حوصلہ ہے یہ تیری قضا دا تیر تو اگو ضمیر بھی شبیر اللہ جی نے چٹواونے چٹوا لائے مگر محمد دی ریس تو میں کدائی چھوڑ نہیں سکتا. میں آسرا کرنا ہے تو ایک تیرے تے کرنا ہے تیر مرواون والا بھی تو ہے تے میری جھولی چ پھول پاون والا ہی تو. اللہ اللہ سکی بہن پچھو ڈٹھا ہے خیمے دے وچوں چھاتی پا کے کہ میرے بھائی دا کے حال پہ ہوندا ہے. کنڈ سی جانی ہے حضرت حسین دی کہ ول اللہ کریم نو دیے ربنا اخبر جدنا حسینوں کا مقتول و نسلوں کا زارے او ربا اخبر جدنا سوا تیرے جو اور کہیں کو سڈن کی گنجائش کا ہی نہیں. اس واسطے تے کو سڈ کے آتی پیا میں اجڑی بہن حسین دی ربنا اخبر جدنا میرے نانے محمد کو اطلاع دے دے اے میرا محمد جڑا باغ اپنے ہتھاں نال لا کے آیا ہے جنہاں نو پانی دیندا رہ جائے او حسین دے ہوٹھاں تے ہوٹھ رکھ کے اکھی لوٹ کے اساس کریندا ہونا ہے. اج حسین دی زلفاں کربل دی خاک دے اندر رلدیاں پیاں او دے چہرے دے تے مٹی دوروں پورے چہرہ اللہ دے پاک باغ پیغمبر میرے نانے کو اللہ سائیہ دسا دے اسا سارا کچھ اجڑوا کے بھی سڈ مارنا ہے تا کرنو ریس محمد دی پوری کرنی ہے. بوا سارا گھر لٹی کیوں نہ معلوم ہوتا ہے
جب تک پیغمبر پاک دی سیرت تے کردار تے سنت تے آدمی چلن دا ذوق نہ رکھے اس وقت تک کوئی انسانیت دے دائرے چ نہیں آ سکتا. دن قیامت دا ہونا ہے تو پھر اللہ نے جدا سوال کرنا ہے بندے خود پچھتا کے آخنا ہے یا لیتنی اتخذت مع الرسول تے جی رہا ہے اللہ دے پاک بعد پیغمبر دے نقش قدم تے چلدا. کھاون لگیا پیون لگیا پرنیون لگیا مرن لگیا سوین لگیا آون لگیا سوچیا اس پہلے جو میں محمد دی ادا کرنی ہے یہ انجے کر کے آیا ہے. اللہ فرماندا ہے دل قیامت دے جلے قبر وچ اٹھیندا پیو سی فرشتیاں نو آکھساں ونجو فرشتیو نحشر المتقین الرحمان وفدا اج میرے مہمان دا وفد آندا پیا ہے منو اینو پیرا نال نہ ٹرن دیو. اج میں اٹھ نہیں بناونے اج میں تم تما تے کانا بسا نہیں پیدا کیتیاں اج میں گھوڑے ٹانگے نہیں پیدا کیتے. منو فرشتے ہو تساں گھوڑے والا کام کرو ون کے میرے بندے قبر چ اٹھیندے اونوں اپنے کموٹھے تے چا کے میرے دربار چ گھرنا. اے چڑیا ودا سائیں تے ایمان نال دسو قوم دا مسلی ہے کٹانا ہے نہ دا پھتو ہے تے دل قبر چ اٹھیندا پیا تے اللہ فرشتہ دا ونجو اس نو اپنے موٹھے تے چا کے لایا مزہ آسی کہ نہ آسی. اللہ فرماسی یہ شان ہے میرے محمد دا محمد دی عزت کرن والے دی اتنی عزت بنائی ہے جو نور کلے ودا تے بشر اٹھتے ودا ہے. میرے سلے تے کٹانا نچسی کلے جی ہوئے فرشتہ تو اتنے چڑھے بیٹھو گئے کٹانا مزہ آ گیا کہ آ گیا. اللہ فرماسی دنیا چاہتے ہیں نور چنگا ہوندا نور ہو ویکھ لو. نور چنگا نہیں جیڑا محمد پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے تے چلدا ہے محمد دے نقش قدم تے چلدا ہے او میاں بہشت بحرین دا حور اپنی مقام تے رہ گئی نور اپنی مقام تے رہ گیا. جتنا شان اس بندے دا ہے اتنا شان ہور کسے دا بھی. جلے آپ حج کیا دے جی ہو گیا توجہ ہے بھائی اس کا ٹائم ہو گیا تھک تو نہیں گئے شب ساتھ کھڑا کرو جو تھک گئے ماشاء واہ جی واہ رشک جو آیا دل چ محمد کی سنت دا چاہے کئی شہر رہے تے بھاوے نہ رہے محمد دی ادا رہ ونجے. نماز اتنا ہی پڑھتی رہی. اچھا بھائی نماز اتنا ہی پڑھ لیں گے دل کرے پڑھ کے نہ دل تو لوا کاشا ہو کھاون دی جی جی انشاءاللہ. اچھا بھائی سب کچھ تیاری تو بعد خیرات ہے اللہ جناب. بہت اچھا چلو 2 منٹ اور دے کے لو. رشک دل چ آ گیا محمد پاک دی سنت دا. جان چھٹدی پئی ہے جوان چھٹدا پیا ہے مگر وقت دی او ادا نہیں پئی چھٹدی جڑی محمد پاک دسا کے گیا ہے. حضرت فاطمہ نو کہے آکھیا کہ تو تے جتنی روے ہاں اپنے بابے دی موت دے بعد اتنا ہی تھوڑا ہاں. وَبِي كُلِّ الْمُخَيَّمِ تَحْتَ أَطْبَاقِ السَّرَى كل المخيم تاتا اتباع سرا ان كان يسمع ذلتي وبكايا ماذا الله من شم تربتا مدا الله يشم مد زمان غواليا صبت علي مصائب لو انها صبت على الايام سرنا لياليا يا ليت قبلك كان الموت صادفنا لما نهيت وحالت دونك الكتب فقدناك فقد الارض وابلها وغاب مذهبت ان الوحي والكتب. کائنات والے ہو میرے محمد بابے دی قبر تا اپنی جگہ تے رہ گئی. اگر کوئی بندہ آندا تے آ کے تجربہ کر گھنے میرے بابے محمد دی قبر دے تو مٹی دے تو آ کے مٹھ چا بھرو یا مٹھ لائے کھلو تے واللہ کو 14 طبقہ دیا خوشبوئی کٹھیاں چا کرو بہشت دیا خوشبوئی بھی آ ونجن اسبل دیا خوشبوئی بھی آ ونجن
توسے دی خوشبو بھی آ ونجن کستوری دی خوشبو بھی آ ونجن مشک بھی آ ونجے ساری کائنات دیا کستوریاں سارے بہشت برین دیا خوشبو مار دیواں وقت بھی تلے رہے ویسن پر جتنی خوشبو میرے بابے محمد دی قبر دی مٹی والی ان دے مقابلہ کرنے واسطے تیار کوئی نہیں سارے مکامل مگر کے کرا ان کا نہ یسما ذلتی و بکایا میرا محمد رسول اللہ میرے ہکو ارمان ہے اور کوئی ارمان نہیں اور سارا کچھ مقام ہو گیا ہے ایک گل ان کا نہ یسما ذلتی و بکایا نہ میں تھی دی گل سن سکدا ہے نہ مینوں سل تے تسلی دے سکدا ہے نہ مینوں جواب دے سکدا ہے زمین دے اندر دفن ہویا ہے اللہ دے کول بہشت برین وچ پہنچ گیا ہے بدن میرے بابے دا ہی موجود ہے میں پاویں روواں تے پاویں ہساں میرا بابا میری سندا بھی نہیں تے میرے سر تے ہاتھ پھیرندا بھی نہیں مینوں یہ ہکو غم میں اور کوئی غم کوئی نہیں کائنات اور سارا کچھ موجود ہے میں جی محمد رسول اللہ دا مقام ہوے یہ جے میں چلج دے کے آتیاں باقی تا باقی رہ گیا جی محمد میرا بابا ساری دنیا دا سردار آ انہیں دنیا تے سردار آ انہیں بہشت سردار ہے جی محمد دا وجود سردار آ انہیں ہن بھی سردار ہے جی محمد دا روح سردار آ اور بھی سردار ہے جی محمد پاک دی تھی مقام اپنے اندر بطول آئی اور میں انہیں بطول ہاں سارا کچھ مقام ملدا پیا پر ہکا گل ہے جتھے اللہ دی تقدیر آ ونجے اتھے فاطمہ ہی سوا رننے دے اور کچھ نہیں کر سکتی مگر میں جے سج مارنا تا اپنے بابے نو نہیں سج مارنا تا کینو کیوں ان اللہ هو السمیع العلیم سنن دا ٹھیکیدار تے جانن حالات دا ٹھیکیدار میرا او اللہ اور کائنات دے اندر کوئی نہیں سن سکدا جے کر کوئی سندا تے جاندا ہوندا تے اتنے پردیاں دے وچوں ہی جاندا ہوندا تے اتنے پردیاں وچوں ہو کہ میرا ابا میرے سر تے ہاتھ ضرور پھیرندا مگر پتہ لگدا کہ موت دے اگوں ہر کوئی مجبور ہے اور کوئی لاچار ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر فرماندے ہوندے ہیں او فاطمہ گھبراوے نہ پئی انشاءاللہ میرے گھر دے وچ سب تو پہلے تو مینوں بہشت چا مل سے سب تو پہلے ہاں بہشت آ مل سے سب تو پہلے حضرت اما فاطمہ کو پوچھا گیا تساں ایک باری رو بھی پیا ہے تے کھیل بھی پیا ہے کہ رونی میں تائی ہم جو مینوں بابے اور کان چاکھیا میری تھی میری تیاری تھی گئی تو بات کھیل کیوں پہ اگر کھیلی تائی ہم جو میں کو آخیا نے غم نہ پئی کرے میرے گھر جو سب تو پہلے بہشت تو میرے کول سے اتنے جڑا گیا والی تھے دنیا تے نہیں آندا دنیا والے ٹور کے کھڑے ہوئے سن کائنات دے سر اللہ نے کون فرما دیتا ہے کہ لوگوں سارے جہان دا مرکز ہے میرا محمد آخو تو نالا کو صلی اللہ علیہ جب تک میرے اس مرکز دی عزت نہ آوے دل وچ او تھوڑی اللہ دے دربار وچ قبول نہیں تھی سکدا اللہ فرماندا ہے میں آپ عزت کرے نہ اپنے محمد دی میں اپنے قانون باز چھوڑ دے نہ تے محمد دی بے ادبی نہیں برداشت کرے نہ ایک صحابی آیا وقت عمر والا روزے دی افطاری دا پہلے 2 منٹ گل سن گنو صحابی ایک آیا اس آکھیا یا رسول اللہ میرا میں قربانی دا جانور جڑا پالی کھڑا ایندے نال دا کہیں کوئی نہیں نبی کریم دے کوئی اتنی تعریف کی تھی اس جو نبی صحیح فرمایا یار میں وہ تو آن دکھاویں ہاں آن شوق اس سے کو لگتا ہے جڑا عالم الغیب جی نبی عیسائی کو پتہ ہوندا تا کیا تیری چھپری تلے بدھا کھلائی تو دیکھدا بیٹھا میں نہ فرمایا وانج کھیلنا وانج کے او کھیلنا آیا اُتے چادر کیتی آوے موٹی چٹی نبی عیسائی فرمایا یار کہے تے چنگی شے جڑی لکائی آندا ہے پتہ اجر بھی نہ لگا چادر دے پردے دے وچوں پردے چ دیکھن والا کون ہے جڑے آیا تے چادر لہا کے رکھی تے اگو ویکھیا تو 4 مہینے دا پٹھورا ہا بکری دا نبی عیسائی فرمایا خیرا وی انج پول بتھی کھڑا ہوے جو میں ہو جیا پالی ودا تے ہو جیا کہ یا رسول اللہ میں تو سارا گھر لائی کھلائی دے اوتے اے 4 مہینے دا کہ اللہ دا بانا ہے تے 1 گھنٹہ بھی گھٹ ہوے سال چوتا ہے بکری بکرا نہیں قربانی تھی سکدی کھل چا کے جے یکدم دڑکا دتا اٹھائی دل وچ درد اٹھیا صحابی دل تے ہاتھ رکھیا پٹھورا چا کے ونجن لگا ہے اللہ فرمایا جو انج روندا ول ونجے تے مت میرے محمد دی شکایت تھی
کہ ہکو آیا ہے غلام تے نوکر وہی روندا روندا ول گیا ہے. محمد اپنے نوکر دی ہنجو نہیں پوچھ سکیا. اللہ فرماندا اے میرا میں اپنے محمد دی عزت نہیں آون دیندا. بلا پچھا اس نو تے آخ میرا قانون بدل گیا ہے. اس ایک بندے دی خاطر میں اپنا قانون بدل چھوڑیا ہے. نبی پاک فرمایا اللہ سائیں پیا بھائی اس سے پٹھورے دی قربانی کر چا باویں سال مدینہ رل کے قربانی کرے تیرے پٹھورے دے شان نال کہہ بنا دل سے. تو چونکہ برکت محمد پاک بن کے آیا. جڑا شخص توہین کردا ہے بے پرواہی کردا ہے محمد دے کام وچ یا محمد دی ریس کرن دے اندر محمد دے نقش قدم تے چلن تے او کدا ہی انساناں والی شکل گھن کے نہ آسی. اللہ تو کو ساکو سارے کو پیغمبر دی محبت تے عزت کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. السلام تھوڑے مشرک جانے نہ جانے او میرا رب دی کتاب نال مانے میرا رب دی کتاب نال مانے. تھوڑے مشرک جانے نہ جانے او میرا رب دی کتاب نال مانے میرا رب دی کتاب نال مانے. بیٹھا گدی تے تویز لکھیندا بیٹھا گدی تے تویز لکھیندا ہے دولت بغیر غیرت کمیندا ہے دولت بے غیرت کمیندا. ایندی غیرت تے جگ حیرانے او ایندی غیرت تے جگ حیرانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے. اے بارہ وفات نبی دی اے بارہ وفات نبی دی تے بنائی جیوار خوشی دی تے بنائی جیوار خوشی دی. میں کو لگ دے تو بے ایمانے او میں کو لگ دے تو بے ایمانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے. ہے مقدم قرآن جہاں تے ہے مقدم قرآن جہاں تے سونے پاک نبی دے فرماتے سونے پاک نبی دے فرماتے. اے اشاتیاں دا ہے برہانے او اے اشاتیاں دا ہے برہانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے. تے چھوڑیا قرآن مجید تے چھوڑیا قرآن مجید کیتی حکم خدا دی تردید کیتی حکم خدا دی تردید. تینو دوزخ سٹے سی رحمانے او تینو دوزخ سٹے سی رحمانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے. چھڈ جھوٹی روایت میری گل میں چھڈ جھوٹی روایت میری گل میں عائشہ تیاں دے نال تو وی رل ون عائشہ تیاں دے نال تو وی رل ون. وت خلد برین مکانے او وت خلد برین مکانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے. اے خود دفن مرد کریندا خود دفن مرد کریندا وطنا کو حق لا مریندا وطنا کو حق لا مریندا. کھڑا ہسدائی تے شیطانے او کھڑا ہسدائی تے شیطانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے. پیر نالی نی عورتاں بلیں دے پیر نالی نی عورتاں بلیں دے وطنا دیاں عزتاں لٹیں دے وطنا دیاں عزتاں لٹیں دے. اے پیر نہیں حرامی شیطانے او اے پیر نہیں حرامی شیطانے او. تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے.
اور اس قوالیاں ملا دے اور اس قوالیاں ملا دے او پایا بے ایمان جگ تے فسادے پایا بے ایمان جگ تے فسادے ناراضی نہ تیرا مانے او ناراضی نہ تیرا مانے او تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے ایک قدیر نے نظم بنائی ایک قدیر نے نظم بنائی او تیرے عمل دی خیر منائی تیرے عمل دی خیر منائی کر پاک تو اپنا ایمان او کر پاک تو اپنا ایمان او تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے نہیں جادو نبی تے لوگو چلدا نہیں جادو نبی تے لوگو چلدا نہیں اثر شیطانی عمل دا نہیں اثر شیطانی عمل دا اے حق دا جگ تے بیانے او اے حق دا جگ تے بیانے او تھوڑے مشرک جانے نہ جانے میرا رب دی کتاب نال مانے علامہ ریکارڈنگ سینٹر جامعہ محمدیہ یا سنہ کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں امام انقلاب علامہ احمد سید خان صاحب کے نئے اور پرانے تقاریر کا واحد مرکز علامہ ریکارڈنگ سینٹر جامعہ محمدیہ یا سنہ کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں